ظالمہ جس آوارہ کتے نے 5 دن تیرے دروازے تو دودھ پیتا ہی او تیرا تابع دار بن گیا ہی، جس ماں نے تینو 2 سال دودھ پلایا ہی انہوں کتی کر کے بلانا ہے۔ تیری زبان نو فالج کیوں نہیں پہ جاندہ؟ جڑی زبان ماں نو گاڑا دن دیئے، وہ تیری زبان کٹی کیوں نہیں جاندی؟ تہجد گزار باپ نو گاڑیاں دن دیئے۔ میرے بڑھے بڑھے بابے بھی نظر آندے پہنے، میں اپنے بزرگانو پوچھاں گا بابا جی تو انہوں اپنی کدی فوت ہونے والی ماں یاد آئی ہے کہ نہیں آئی؟ کدی اپنا بہت ہویا باپ یاد آیا کہ نہیں آیا؟ ایک کہنگے مولانا کیویں دی گل کی دیجے، کیڑا بندہ ہے جنہوں اپنی موئی ماں یاد نہیں آندی؟ ہائے ہائے ماں باپ نو فوت ہویا 20-30 سال دارسا دنیا تو گزر گیا ہے۔ میں کہا بابا جی اپنی امی بھی کدی یاد آن دیجئے کہ نہیں؟ ایک کہندہ ہے پوتے بھی موجود نے تے دوتے بھی موجود نے۔ ہائے جدو امی دی یاد آن دیئے، امی نو فوت ہویا 20 سالی بیت گئے نے، ابو نو فوت ہویا 25 سالی دنیا تو بیت گئے۔ بڑے موسم آئے امی دی بھی یاد آن دی رہی، بڑے یہاں پہاراں آئیاں، بڑے پیسے آئے۔ مولوی صاحب کی پوچھ دے جے میں رات بھی امی دی یاد ستان دی رہی ہے، میں دنے بھی امی دی یاد ستان دی رہی ہے۔ انہاں نو پوچھ کے ویکھو جنہ دیاں ماما ٹر گئیاں، انہاں نو پوچھ کے ویکھو جنہ دے باپ دنیا تو چلے گئے۔ اللہ جاندہ قبرستان اندر میں کئیاں نو جاندیاں ویکھے آئے تے قبرستان دے اندر جا کے بڑھا بابا اپنی سفید داڑی لے کے ماپیاں دی قبر تے بہ گیا ہے۔ کہندہ ہے اپنے تصور نالے روئی جاندہ ہے، نالے روئی جاندہ ہے، نالے کہندہ ہے نی اممہ میری اٹھ کے بیختے صحیح نہ جدو تیریاں خدمتاں دا موقع آیا تے تو ڈر گئی۔ ابو جدو تیریاں خدمتاں کرن دا موقع آیا تے تو ڈر گیا۔ اور سونیاں روندیاں اکھاں رہ جاندیاں نے پر مویاں ماں کدو آندیاں نے۔ ود ماں دے پیار نالو کسے دا پیار نہیں، لوگو ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں۔ ماں ایک ایسی ہے عظیم خستی، اور لگے ماں باپ جو اپنی بیگانی بستی۔ لب جائے ماں جتوں میں مننا وا کہ اللہ نے تینو دولت مند بنایا ہوئے گا۔ آج دا دولت مند چاہے اپنیاں دولتاں دے ذریعے بڑیاں بڑیاں کوٹھیاں خرید سکدائی، بڑے بڑے محل خرید سکدائی۔ جے کہ میری گل دا غصہ نہ کرے تے میں بھی کہاں گا جے کوئی اج دا دولت مند چاہے تے اپنے پیسیاں دے نال اپنی پسند دی بیوی بھی خرید سکدائی۔ لیکن جا جا سمیع اللہ ساجد دا پیغامی، جا جا قاری عبدالرشید صاحب دے سٹیج تو آواز آندی پئی ہے، جا اپنیاں لکھاں دیاں دتھیاں، اپنے کروڑاں دیاں دتھیاں رکھنا اپنی تلی تے، جا کسے قصور دے بازار اندر ٹر جا جتے پیسے دے کے موئی ماں دا پیار لب جائے، موئے باپ دیاں محبتاں رب جان۔ اکھاں رو دیاں نے تے رو دیاں رہ جان، ماں پلا کدوان دیاں نے، اکھاں برس دیاں نے تے برس دیاں رہ جان، بچھڑن والے پلا قبراں وچوں کدوان دے نے، اکھاں رو دیاں نے تے رو دیاں رہ جان، پرا فوت کرن والا پتہ کدو آندا ہے، اکھاں ترس دیاں نے تے ترس دیاں رہ جان، بہن مرن والی قبراں وچوں پلا کدو آندی آ، اوے اکھاں روندیاں نے تے روندیاں رہ جان، مرن والا پرا پلا قبراں وچوں اٹھ کے تیرے بیاہ تے کدو آندا ہی۔ او لب جائے ماں جتھوں ایسا کوئی بازار نہیں، لوگو ماں دے پیار جیا کسے دا پیار نہیں۔ او جوانو سمیع اللہ ساجد فقیر دے خط بننے ویکھو نا، ماں زندہی رب دا واسطہ قدر کر، باپ زندہی قدر کر، ورنہ جے ماپے ٹر گئے کندراں وچ ٹکراں مارے گا پر ماپیاں دی تصویر پھر بھی تینوں نظر نہیں آئے گی۔ دعا کرو اللہ پاک جنہ دے والدین فوت ہو گئے، اللہ انہاں دے اُتے کروڑاں رحمتاں دا نزول فرما۔